آہدا پیا؟ ہن گاں ہی روٹی کھان جانا نا، جدوں وی ریسٹورنٹ تے۔ اچھا۔ کم سے کم ہک کلو کڑاہی لینا نا۔ اچھا۔ 2000 روپیہ جیب وچ ہونا چاہیدا۔ صرف؟ ہاں۔ 2000 نال کم چل ویسی؟ بھائی، اوہ کن ہی پائی کھلوتے نیں، خاص طور تے پام لینڈ والے۔ فیورٹ جیہڑا ریسٹورنٹ آہی نا ساڈا، اوہ پام لینڈ آہی، لیکن ایہہ بھائی ہونی دس رہے نیں کہ انہاں کم ٹھوک کے رکھ دتا۔ کم ٹھوک کے دے رکھ۔ السلام علیکم دوستو، کی حال ہے؟ خیریت ہے؟ میرا نام ہے حمزہ بلال، میرے نال بھائی بیٹھے نیں عتیق الرحمان صاحب اینڈ محمد عمران بھائی، اور تمام دوستاں دا خیر خیریت نال ہو، صحتاں طبیعتاں ٹھیک نیں؟ اچھا حمزہ، پتہ کی کر، تھوڑا موبائل سائیڈ تے رکھ جی، تھلے نہر ہے، ڈگی نہ جاوے، موبائل وی نواں لڑکے دا۔ کوئی نہیں، خیر ہے، بس کی کراں ہن۔ اچھا جناب عالی، حمزہ کل گیا پام لینڈ ریسٹورنٹ تے۔ مہنگائی ٹرینڈ چل چکیا نا اس ٹائم تے، اسی سوچیا کہ مہنگائی بھائی چنگی ہائی لیول تے کھلوتی۔ تھوڑے جیہے دس لویے۔ حمزہ، میرے خیال ہے توں آپ دسیں، بہتر رہسی، کی خیال ہے؟ بھائی، پہلے جاندے آسے اسی آپ سارے دوست پام لینڈ تے، ہک مرغے دی یعنی کہ کڑاہی لیندے آسے تقریباً نان شان نال، ہور تقریباً 1200-1300 روپے بل بندا سی تقریباً۔ کل گئے آں، دال ماش لئی اے ادھا کلو، 1000 روپے بل بنیا۔ نال چار نان، ادھا کلو دال ماش دا تے 1000 روپے بل۔ ہن میں کہہ رہیا روٹی کھان جانا ہی ہے نا، تے 2000 روپے جیب وچ ہونا چاہیدا۔ ہر بندے۔ میں تے سوچ رہیا یار، اوہدے ونجیے ہی نہیں۔ بھائی، کی خیال ہے؟ شیر والے نے، انہاں دا وی کم چنگا۔ اوہدے تے ونجنا وی نہیں واپس۔ اوہدے بھل جاؤ۔ باقی جیہڑے جہلم والے ہن نا، جہلم کنارے والے، انہاں بھائی ریسٹورنٹ اپنا ویچ چھوڑیا 5 کروڑ روپے دا، تے اوہدی سیٹنگ بڑی VIP ہن ہوئی کھلوتی ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، اللہ خیر کرے۔ تقریباً میں راتی ویکھ آیا، بڑا نظام بہترین بنیا کھلوتا انہاں دا۔ اچھا، ایہہ تسی دساؤ حمزہ، تسی کل گئے ہو روٹی کھاون، 1000 روپے تہاڈا بل بن گیا، کتنے بندے آہے؟ ترے۔ تن بندے آہے۔ تے دال ماش لئی تسی کتنی، ادھا کلو؟ ادھا کلو۔ ادھا کلو دال ماش لئی، نان کتنے لے؟ پنج نان لے، چار پنج ہن۔ چار پنج نان، یعنی تسی مطلب گپاڑو کوئی نہ ہے، کھاون والے کوئی نہ ہے۔ بس گزارا ہی ہے یار۔ مطلب چکھن والے ہی ہے، میرے یار ڈیڈ آئی ہے۔ جی، حمزہ کے تھک گیا۔ ہتھ چا کے رکھنا ہی بڑا اوکھا کم ہے۔ سٹینڈ ہے لے، تسی کوئی نہیں آئے۔ اچھا، کتھے اپڑے آسے اسی؟ 1000 روپے تے۔ 1000 روپے تے۔ ماحول کیسا؟ ماحول ماشاءاللہ VIP ہے، تہانوں پہلے ہی پتہ ہے۔ اچھا۔ کل اونج وی کسے دی دعوت آہی، چنگا ہائی لیول تے نظام ہے۔ سانوں تاں ہن تقریباً کتنا مہینہ تاں ہو گیا۔ ہاں، مہینہ ہو گیا۔ مہینہ ہو گیا تے سانوں مطلب اپڈیشن وی ہوندی رہندی ہے۔ بالکل۔ بہرحال ہن انج ہے کہ انج کرساں کہ ہن نہ وساں تے ہور کی۔ نہیں، بس ہور۔ فی الحال جیہڑی پوزیشن چل رہی نا، بیماری وی چل رہی تے وڈا گوشت مینوں لگدا نہیں کھاونا چاہیدا۔ وڈا گوشت نہیں، فی الحال وڈا گوشت پابندی وی لگی۔ پابندی لگی ہوئی ہے، جیہڑا دودھ ہے نا گائیاں دا، اس تے وی پابندی لگی ہے۔ اوہ وی کناں مرض ہے نا، اوہ وی دودھ ہی کوئی نہیں لے رہیا تقریباً۔ اچھی گل ہے بھائی۔ بالکل۔ باقی جیہڑا ہے مجھ دا دودھ ہے، اوہ اکثر استعمال شہر وچ ہی ہو رہیا، ساہیوال وچ ہی، اپنے پنڈ وچ ہی اوہ زیادہ استعمال ہو رہیا، دودھ ہی لے وی ہو رہے نیں دودھ۔ صحیح۔ مہنگائی بھائی۔ مہنگائی تاں تہانوں پتہ چنگا کم کراڑ تے کیتی کھلوتی۔ ہن آصف کوئی نہیں اتھے، اگر اوہ ہوندا، اوہ تہانوں دسدا مہنگائی دے بارے چ۔ ہاں۔ اوہ صحیح تہانوں ایکسپلین کرنا آہی۔ بالکل۔ باقی یار، اک جیہڑی ہے نا جانوراں تے بیماری، اللہ تعالیٰ اس توں بچاوے، بڑی بھیڑی مرض ہے یعنی۔ بالکل، آمین۔ اگر ہن ویکھیا ونجے تاں ہن کیہڑے ہوٹل نوں تسی چوائس وچ رکھدے ہو؟ بھائی، اگر ہن دوبارہ اپنے سٹی چوں نکلی نا۔ میرا تے دل کر رہیا گھر جیہڑی ڈھئی رہی نا۔ اوہ بہتر ہے۔ باقی ایہہ وی ٹھیک ہے۔ ہاں۔ کدی گھر وی کھا لیا کرو۔ پہلے اپنے شہر چھڈ لمے چ نکلے نا پہلے۔ نامراداں دا بالکل کسے کم دا نہیں انہاں the test. باقی رہ گیا۔ بات کر، میرے کو جانتا نہیں۔ معراج ہوٹل، اوہدی وی ماشاءاللہ پوزیشن اچھی ہے۔ ہاں، اس توں بعد آندا ہے ٹھٹھہ راجو دے نزدیک، اوہ بالکل ختم ہو گیا۔ کیہڑا؟ اوہ جھمٹاں نا ہی بنایا یار نواں ہوٹل، اوہ ٹرک والا ہوٹل۔ اوہ ٹرک والا جیہڑا بن گیا۔ دانیال؟ ہاں، دانیال، اوہ ختم ہو گیا بالکل۔ مبارک والے کول۔ تے باقی بات ساہیوال نکل جاؤ تے اوتھے کافی ہوٹل نیں۔ اگے بعد پام لینڈ تے ماشاءاللہ ہن تے چار پنج ہوٹل بنے کھلوتے نیں، ہن کیہڑا مسئلہ ہے۔ تے باقی عتیق بھائی، تسی وی کوئی گل سنا چھڈو۔ ہاں، میں نا اک یار واقعہ ذہن تے یاد آ گیا۔ پڑھدے آسے، ناویں ٹیچر ہن اردو دے ساڈے۔ بالکل۔ انہاں سانوں اک واقعہ سنایا ای، اوہ میں تہاڈے سامنے رکھدا۔ اوہ جناب نا دسدے پئے ہن کہ ہک واری گھر دے وچ پراہنے آ گئے تے، اچھا، گوشت بناون the plan بنیا تے میں چکڑالہ شہر دے وچ نا اڈے تے گیا گوشت لین۔ اپنا جیہڑا جانن والا ہائی، شاگرد ہائی، اسے بندے جیہڑا نا میں سلام وی کیتا تے دسیا بھئی میں شاگرد ہاں تہاڈا۔ اچھا۔ تے میں اس نوں آکھیا کہ گوشت چاہیدا، گھر پراہنے آ گئے تے گوشت بہترین جیہا دیویں۔ صحیح۔ تے اس گوشت میں دے دتا، میں گھر آ کے سوہنا تیاری نال گھر دے دتا کہ تیار کر رکھو تے پراہنے نوں پیش کرینے آں۔ پراہنے ہی کھا لیا۔ جس ٹائم جانے میں آپ کھاون بیٹھا نا، اچھا، تے گوشت دی بوٹی اک میں چائی تے ہیں تھوڑی چیک کیتی اس دی کوئی کے پوزیشن ہے، تے او جانے میں جلے، اچھا، چھکی نا، ہتھ نہیں تے چھکی گئی۔ چھوڑی تے میرے نک تے آ لگی۔ او وت گل دسدن تے کہ جیہڑے میری ہائی نا بھئی، میں ہک تاں چکڑا لگیا تے اگوں جیہڑا میں شاگرد آہی، اس میری جیہڑی عزت رکھی۔ کہ پروٹوکول دتا۔ او یعنی میں حالات بیان کر رہیا کہ جیہڑی عزت میری رکھی نا شاگرد بن کے، ہک تاں اس نوں یعنی میں دسیا وی سہی، تے وت اگوں او میں اے وی دسیندا پیا کہ میں تہاڈے شاگرد ہاں۔ شاگرد یعنی آ میرا حال کیتا میرے پراہنے سامنے۔ میں تے یعنی بعد ہی کھادی، پتہ نہیں پراہنے تے کھا کے لگ گئے، انہاں کے گل کیتی ہوسی۔ کتنی دعاواں دے کے گئے ہوسی۔ گل اے ہے کہ بھائی عزت کیتی کرو، لیکن عزت رکھی وی کرو۔ بالکل۔ باقی ہوٹلاں وغیرہ تے اسی کھان وینے آں، اللہ پاک خیر کرے، کھانا اچھا ہوندا ہوٹل۔ تری گل اے، ماش کتنی، کیہڑی دال ماش دی گل کر رہے ہیں۔ اچھا، ایہی دال ماش اگر گھر آ ونجے۔ ہاں۔ بھائی نہیں کھان واسطے دل کردا۔ اسی جناب بھئی منہ کر لینے آں، جیویں سانوں کیویں چاٹاں مار کے کسے سائیڈ تے پایا ہووے۔ اور ساڈے مطلب انج اسی ضد لاں کہ دال کوئی وی ہے گھر دے وچ اسی کوئی نہ کھاندے۔ انج گل ہے۔ ہوٹلاں دے وچ اسی انج کھانے آں جیویں کوئی گوشت ہووے۔ بالکل۔ اے مطلب مصالحے مصولے لا کے نا تے بہترین کر لیندے ہن۔ بالکل۔ ہن ویکھ تے گل ہے۔ اچھا، گل کرن لگے آسے دوستو کہ بیماری جیہڑی، کیہڑی، لیمپی سکن؟ ہاں، لیمپی سکن۔ لیمپی سکن۔ Lumpy skin. جی، اس دے بارے کہ اللہ پاک اس توں محفوظ رکھے سارے جانوراں نوں۔ بالکل، آمین۔ تے آمین۔ باقی گوشت دا جیہڑا سلسلہ دس رہن کہ اس دی بالکل پابندی ہو گئی ہے۔ اللہ پاک ساریاں نوں بچائے، اس توں بچو۔ گوشت جیہڑا نا ہک واری کھاونا بند کر دیو۔ گوشت توں بچو۔ جیہڑے بیمار ڈنگر کھلوتے ہن، انہاں نوں وکھرا بنھو۔ بالکل۔ تے دودھ توں وی فی الحال پرہیز کر لیو۔ بالکل۔ تے اللہ پاک ساریاں نوں صحت دے۔ اے چیزاں تاں وت بندہ کھا پی لیندا۔ بالکل۔ اللہ پاک خیر کرے، پہلے اپنی جان دی حفاظت کرو، جانور دی جان دی حفاظت کرو۔ بالکل۔ باقی اللہ پاک اس بیماری توں نجات فرمائے۔ آمین، آمین۔ سلامت رہو۔ سلامت۔